اپنے بابا نو سلام کر دینے شہزادے آؤ پترو کیویں آئے ہو کہ بابا ویکھنا ہے خط کدا سونا ہے ذرا فیصلہ فرما دیو امام الانبیاء دے لاڈلے مولا مرتضیٰ دے دل دے چین سیدہ زہرا پاک دے جگر دے ٹکڑے جس والے مولا مرتضیٰ دی بارگاہ چاہندے نے اے بابا کو خط کدا سونا ہے کدایا لا خاتے بابا ذرا فیصلہ فرما دیو حضرت مولا کائنات ایک نظر مولا حسین والے دوسری نظر مولا حسن والے فرمایا بچیو میں تھوڑا فیصلہ نہیں کر سکتا فیصلہ اپنی امی زہرا کرو کروا لو بیٹا میں فیصلہ نہیں کرانگا جاؤ اپنی اماں دی بارگاہ جاؤ یار کنا کی شان ہے اسی تے صرف سننے آنا پہ یا بیان ہو گیا یا سن لیا اللہ دی ذات نے کنا کی شان رکھیا نا شہزادیاں آل نبی اولاد علی دا کنا کی مقام میرے خالق نے بیان کیتا ہے اللہ اکبر جاؤ اپنی اماں دی بارگاہ جا کے فیصلہ کروا لو حضرت سیدہ زہرا پاک سیدہ زہرا طیبہ طاہرہ سیدہ زہرا طیبہ طاہرہ تسی بھی مل کے آکو سیدہ زہرا طیبہ انج تے نہیں نا ایمان دی سلام سے نال بولو سینے دا زہر لاو سیدہ زہرا طیبہ طاہرہ سیدہ زہرا طیبہ طاہرہ سیدہ زہرا طیبہ طاہرہ یعنی خاتون جنت پہ لاکھوں سلام یعنی خاتون جنت پہ لاکھوں سلام جنہ دا نانا جڑا امام الانبیاء جنہ دا نانا مقام ویکھو جے نانکے آلو نے تے آفرین یہ داد کے آلوں نے تے آفرین امام الانبیاء جنہ دا بابا امام الاولیاء جنہ دی ماں جنتی عورتان دی سردار تے شہزادے آپ جنتی جوانہ دے سردار نے مسلمان بھائیو میں عرض کرنا پیا جاؤ میرے بیٹا اپنی اماں دی بارگاہ چلے جاؤ جا کے اپنی اماں کو لو فیصلہ کروا لو جدو دوویں شہزادے اپنی اماں دی بارگاہ چاہندے نے اے ساڈی پیاری اماں اے پیاری اماں آپ ویکھو نا ہاتھ ویکھو کدا سونا ہے نانا نبی دی بارگاہ گئے ہیں فیصلہ نہیں ملیا بابا علی دی بارگاہ گئے ہیں فیصلہ نہیں ملیا اے پیاری آج فیصلہ فرما دیو سیدہ زہرا پاک مسکرا پیندیاں نے خیال آیا اے فیصلہ تے مولا علی بھی کر سکدے سن اے فیصلہ تے امام الانبیاء میرے بابا نبی بھی کر سکدے سن مگر اس واسطے فیصلہ نہیں کیتا کدرے شہزادیاں دا دل نہ دکھ جائے کدھر شہزادیاں دا دل نہ دکھ جائے اہل بیت پاک سے بے ادبیاں گستاخیاں ارے لعنت اللہ ہے علیکم دشمنان اہل بیت لعنت اللہ ہے علیکم دشمنان بولی جاؤ لعنت اللہ ہے علیکم دشمنان اہل بیت پاک سے بے ادبیاں گستاخیاں ارے لعنت اللہ ہے علیکم دشمنان اور بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں پھر بولو بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں
قدر والے جانتے ہیں قدر شان اہل بیت قدر والے جانتے ہیں قدر شان اہل بیت منن والے ہو بولو قدر والے جانتے ہیں قدر شان تے میں عرض کرنا پیا سیدہ زہرا پاک دے دل دے اندر خیال آیا اے فیصلہ میرے بابا نبی بھی کر سکدے سن مولا علی بھی کر سکدے سن کیوں نہ کیتا آخر شہزادیاں دا دل نہ دکھ جائے مسلمان بھائیو سیدہ زہرا پاک نے فرمایا او شہزادیو میں موتی سٹنیاں او ہوا وچ میں فضاج بلند کرنیاں تے تسی جننے زیادہ موتی اٹھا لے او دا خط سونے حضرات بڑی توجہ او موتی جڑے نے سیدہ زہرا پاک نے انج کر کے فضا وچ سٹے نے فضا وچ سٹے نے تین موتی جڑے نے او مولا حسن نے اٹھا لے نے تین موتی مولا حسین نے اٹھا لے نے رب کائنات نے فرمایا او جبریل جی رب العالمین اللہ سونے حکم فرماؤ فرمایا جبریل یہ جڑا ستواں موتی ہے اے دے دو ٹوٹے کر دے ایک حسین نو دے دے ایک حسن نو دے دے قدر والے جانتے ہیں قدر شان کملیو انہاں دا صدقہ ہی تے لبدا ہے ہیں جی انہاں دا صدقہ ہی تے کھانے اپی مل کے کہہ لو قدر والے جانتے ہیں قدر شان اہل بیت او جڑا نہیں جانیا او جڑا نہیں جانیا بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں قدر والے جانتے ہیں قدر شان لعنت اللہ ہے علیکم دشمنان اہل بیت پاک سے بیت پیاں گستاخیاں لعنت اللہ ہے علیکم دشمنان تے جنہاں نال اللہ بھی پیار کردا ہے جنہاں نال اللہ دا رسول بھی پیار کردا ہے